بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں تے جتھے پڑھیا قرآن جاوے تے جتھے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں کلی تو پاوے یارو ککھ نہ رہے ساتھو سر کریم دا چھٹدا نہیں ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے ایک بک پیچھے دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک دے وچ مقصد انسان ہے فیس بک یارو اوتھے کم نہیں آنا جتھے کم آنا قرآن ہے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بڑائی بڑھائی یکتائی تنہائی اللہ واسطے ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خیر البراء شمس الزہا بدر الدجا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ کا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سامنوں اس پور فتن دور اندر فتنیات دور اندر اس گیر گزرے دور اندر اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے میرا ایمان ہے میرا یقین ہے کہ اللہ تعالیٰ اس بندے کو اپنے گھر نہیں جے بلاندے جنال اللہ تعالیٰ نفرت کردے میں بے ایمان ہے اللہ دا نافرمان بندہ ہے اللہ تعالیٰ اس بندے کو ہی اپنے گھر بلاندے جنال میرے مالک نے محبت کی تھی محبت کردے چونکہ دنیا دا رواج ساڈا یہ ہوئی ہے کہ اسی اپنے دشمن نو اپنے گھر نہیں بلاندے اللہ تعالیٰ اپنے باغی نو اپنے گھر نہیں جے بلاندے خوش نصیب ہو کہ اللہ نے سانو آؤن دی توفیق دیتی ہے میں دعا کرنا مسافرہ اللہ جتھو جتھو میرے بھائی بزرگ ساتھی میری امامہ بہنہ چل کے آئیاں نے اللہ قدم قدم تے غلامہ نو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے آج دی ماشاءاللہ 23ویں تاک رات شاید کہ اے ہوئی رات لیلۃ القدر دی رات ہوئے اللہ تعالیٰ نے آج آؤں دا موقع دیتا ہے آج مسجد دی دروازیاں چو باہر نکلن تو پہلا اللہ دے کولو اپنے کیتے ہوئے گناہاں دی معافی کا مانگ کے نکلے آجے شاید کہ اے رات لیلۃ القدر دی ہوئے اگلیاں راتاں اندر سنو موقع نہ ملے میں دعا کرنا اللہ جنہیں بھی بیٹھے نے سب دی کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما حضرات 17 رمضان المبارک والے دن حضرت سیدہ فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا اس دنیا تو تشریف لے گئیاں 21 رمضان المبارک والے دن حضرت مولا شیر خدا حضرت علی المرتضی کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس دنیا تو تشریف لے گئے حضرت علی نو شہید کیتا گیا میں 17 رمضان 21 رمضان حضرت اماں دی فاطمہ حضرت علی انہاں دی زندگی دے چند پہلو تسا احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا اس عنوان دے اس معاشرے نو بڑی ہی اہم ضرورت ہے میں چند باتاں سیرت فاطمہ سیرت حضرت علی رضی اللہ تعالی عنہما انہاں دے متعلق کرنا چاہنا تاکہ ساڑیاں بیٹیاں نو بھی پتہ چل جائے کہ زندگی گزارنی ہے تے سیدہ فاطمہ دے طریقے دے مطابق گزارنی ہے
ساڈے نوجواناں نو میرے سمیت سانو سب نو پتہ لگ جائے کہ زندگی صحابہ ورگی ہوئے گی، میرا مالک بھی راضی ہو جائے گا۔ ساڈے بارے اگر صحابہ دے بارے اللہ اے الفاظ کہہ سکدے نے کہ انہاں دے نیچے جنت دے لباس بچا بچھا دیو، ہیا پھر جنہ اے جنتی نے، اگر اسی انہاں دے نقش قدم تے چلاں گے ساڈے بارے بھی میرا مالک کہے گا ہیا پھر جنہ، اے جنتی لوگ نے۔ آئیے توجہ کرنا، اے جنی قرآن پاک دی آیت پڑھی ہے نا، اللہ تعالیٰ نے ادا مختصر ترجمہ اے وے کہ سانو ساریاں نو حکم ہے کہ لوگو غلاماں دے نیڑے نہیں جانا۔ بولو کی حکم ہے؟ غلاماں دے نیڑے نہیں جانا۔ جدو نبی پاک دے گھر دیاں واڑیاں آئیاں ساڈے گھر والیاں نو اے وے کہ غلاماں دے نیڑے نہیں جانا، نبی پاک دے گھر دیاں واڑیاں آئیاں پھر غلاماں نو برائیاں نو نجاست نو حکم ہے کہ سن لو کہ میرے محمد دے ویڑے نہیں جانا صلی اللہ علیہ وسلم۔ کون اس ویرے دے اندر؟ اما فاطمہ، سیدہ امی جی عائشہ، حضرت حسن و حسین علی رضی اللہ تعالی عنہما۔ آئیے توجہ کرنا، میں مختصر وقت اندر چند باتاں تو صاحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ میری دلی دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اج تاک راتے مالکا میں جو کچھ بیان کرا مینوں صحیح صحیح بیان کرنے دی توفیق عطا فرما۔ اللہ ساڈے ساریاں دے گناہاں نو معاف فرما، صغیرہ نے یا کبیرہ نے، اللہ تیری رحمت تو زیادہ نہیں۔ مالکا سانو اٹھن تو پہلا گناہاں تو بری کر دینی۔ حضرات قرآن جتھے پڑھیا جائے اے سبحان اللہ کہنی نہ پوے، جدے دل اندر کملی والے دی محبت ہے۔ سبحان اللہ دا مانی اللہ تو پاک ہے، پتہ نہیں اسی کنی دفعہ کہنا ہے۔ میرا ایمان ہے کہ اس مالک نے ایک دفعہ کہہ دیتا جا مینوں بار بار پاک کہن والیا تینوں میں غلامہ تو پاک کر دیتا ہے۔ حضرات سودا مہنگا نہیں، نبی پاک دا نام آئے صلی اللہ، قرآن پڑھیا جائے، بولو کی کہنا ہے؟ کہہ دیو سبحان اللہ عزیزان من۔ ہاں میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات نے اعلان فرمایا، خالق ارض و سما دا قرآن اعلان کر رہے آئے، آکھے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ میرا اللہ دے قرآن دا اگلا مقام فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ فرمایا میں اپنے پیغمبر دی گھر والیاں نو پاک کر دیتا ہے، رجس گناہاں تو پاک، نجاست تو پاک۔ میرے پیغمبر دی گھر والے بھی آلہ، میرے آقا دا پیارا حجرہ مٹی دا گھر سارے گھراں تو آلہ۔ اور لوگوں میں تے کہا کرنا اے بنگلے تے کاراں تے کوٹھیاں دے اندر زندگی عیش و آرام دی گزارنے والوں، اینا بنگلیاں دے اندر اینا کوٹھیاں دے اندر زندگی دے ایام گزارنے والوں، میرے پاک پیغمبر دا کچا گھارے جدے بارے میرے اللہ نے کہہ دیتا ہے گھر بھی پاک ہے، گھر والے بھی پاک نے۔ میرے امیرہ کون سیدہ فاطمہ، میں شروع دے نال اینڈ تک اختصار نال حضرات ٹائم تھوڑا بھی لیکن عنوان زیادہ، بڑی محبت دے نال اٹھنا بند کر دیا جے، بڑی محبت دے نال توجہ نال سنے
سونے آنے میرے آقا علیہ السلام ہجے دنیا تے آئے کوئی نہیں باپ عبداللہ دنیا تو چلا گیا 6 سال دی عمر ماں آمینہ چلیاں گئیاں چاچا ابو طالب آیا تے سامنے بٹھایا آندہ میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم کر دے حالات نہیں چل دے کوئی محنت مزدوریاں ہو جاون فرمایا چاچا منو کسے کم دا پتہ کوئی نہیں میں تے کاروبار کرن جوگا بھی کوئی نہیں میں تے کوئی کام سکھیا بھی کوئی نہیں اور لوگوں پتہ جینا جدوں سر دے او باپ سر دا سائیں باپ دنیا تو چلا جاوے چھوٹے چھوٹے یتیم بچے جڑے نے نالے کام کار کر دے نظر ہوندے نے نالے گلیاں محلیاں دے اندر امیر زاریاں دیاں ٹھکراں کھاندے نظر ہوندے نے میرے پاک پیغمبر دیاں اکھیاں برسیاں آکھیا چاچا میں کام سکھیا کوئی نہیں ہجے میری عمر بڑی تھوڑی ہے فرمایا امی ختیجہ دا مال لے کے لوگ تجارت واسطے جاندے نے او دا مال لے کے تجارت واسطے چلا جا سیدہ ختیجہ ابو طالب دے کول آئیاں آکھیا میرا ایک یتیم بھتیجا وے او دا نام ہی بڑا پیارا ہے محمد صلی اللہ علیہ وسلم تیرا مال لے کے جائے گا تجارت کر کے آئے گا فرمایا منو اعتراض کوئی نہیں آ جائے صبح مال لے جاوے میرے امیر مسجد عمر اندر آنے والوں یکتا مارکیٹ دے رہنے والوں فیصلہ باب دے غیور مسلمانوں آج میرے آقا دن چڑھے اب میرے آقا کھڑے نے سواریاں کھڑیاں نے کسے دا بیر محبتہ نل اپنے بیر نو پیا توڑ داوے کسے دی ماں دعاں کر کے توڑ رہی ہے نا پتہ جینا بچہ کاروبار واسطے کسے باہر دے ملک جانا ہوئے حضرات بھائی نے ڈیمانڈ کرنا والا بیوی بھی ڈیمانڈا کر رہی ہے نا بچے بھی ڈیمانڈا کر رہے ہیں ایک نوکر دے اندر وڈیری جی اماں بیٹھی ہے نا آندہ امی جی کونوں کوئی چیز دی طلب تھے دس دے وہ توڑا بیٹا لے کے آوے گا او بڑی ماں اندی پترا چلا جاؤ او جتھے پیر ہووی اتھے خیر ہووی بیٹا کچھ نہیں چاہی دا ٹیم دی ٹیم کھانا کھا لمیں میرا پتر تندرست ہوئے گا میرا سینہ ٹھنڈا ہو جائے گا میرے ابیرہ کسے نو کسے دا باو دلا سے دے کے پیا ٹور داوے میرے آقا سجے بھی کھیا تے کھبے بھی کھیا آگے ویندے تے پچھے ویندے نے کوئی پیار کر کے ٹورن والا نظر نہ آیا اور لوگوں میرے آقا دیوارے قرآن کہہ رہے آوے عالم یجد کا یتیمن اپنے نبیوں یتیم دنیا تے بھیجے آئے نا حضرات ابو طالب کہنے لگا بھتیجے آؤ انج لگتا جی میں غم زدہ تے پریشان ہو گیا میں آکھیا چاچا او پیار ماں پیام تو بعد منو نہیں ملے آؤ حضرت آقا چل دے جا رہے نے حضرات تجارت تے گئے نے چند دینا تو بعد امی ختیجہ دے کھولے کلونی آئیے آکھے ہم دیئے اے اممہ ختیجہ اے جڑا تیرا نوکر جدا نام محمد جڑا یتیم بچائے نا ایدے نال نکاح کر لو ایدے نال نکاح کر لو نا اے بچہ بڑیم عظمتاں تے شانہ والا حضرات باق مختصر سیدہ اممہ جی ختیجہ دینال میرے نبی دا نکاح ہویا ہے نا حضرات میرے آقا بیٹھے ہوئے نے امی جان بھی بیٹھیاں ہویاں نے تے سیدنا میرے پاک پیغمبر دیاں اکھیاں برسیاں کھیا ختیجہ سیدہ ختیجہ نو مخاطب کر کے آقا فرمان دے میں انج لگ دے جویں تیرا تے میرا نباہ نہیں ہو سکے گا فرمایا میرے سونے گل کی غم زدہ کیوں ہندے پریشانی دا عالم کیوں وجہ کی فرمایا ختیجہ میں نبی دے کر دے اندر نہ کوئی مال موجود ہے نہ کوئی ایسو آرام دی چیز موجود ہے نہ ایک ٹائم دا کھانا موجود
موجود ہے تیرا میرا نباہ نہیں ہوئے گا اے جڑی تیری جھونپڑی ہے ایدیاں جڑیاں میخانے او بھی زمین دے اندر سونے دیاں لینا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ امی خدیجہ اندیاں نے سونے غم زدہ نہ ہویا دے آج تو بعد خدیجہ بھی تھوڑی ہے خدیجہ دا مال بھی تھوڑا ہے نا اور لوگوں تھے میں ایک گل کرنا چاہنا جنہی اب نسلی عورتاں ہوندیاں نے خاندانی بیویاں ہوندیاں نے انہاں نو اپنے خامن دی عزت تو بد کے کائنات اندر دی کوئی بھی چیز عزیز نہیں ہویا کر دی میرے امیرہ سیدہ دا مال میرے آقا تقسیم کری جا رہے نے کدی غریباں دے اندر تھے کدی یتیماں دے اندر کدی مسکینہ دے اندر کدی صحابہ اکرام دے اندر مال تقسیم ہو رہے آوے میرے امیرہ چند دن چند سال گزرے اللہ نے سیدہ دے بدن دے اندروں میرے آقا نو 4 شہزادیاں عطا فرما دیتیاں نے ایک دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہ حضرت ام کلثوم تے رقیہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام نے اللہ دی توحید دا اعلان کر دیتا ہے مکے اندر آکھے یا لوگو قولو لا الہ الا اللہ تفلحو اللہ تو علاوہ الہ کوئی نہیں حجے اعلان کیتا ہے لوگو کوئی اٹھیا میرے نبی نو پتھر مار کے چلا گیا کوئی اٹھ دے گل اندر کپڑا پا کے وٹ دینے شروع کر دینا ہے ایک ظالم اٹھیا میرے پیغمبر دیاں این میرے آقا چل دیتے کنڈے آمالی چاڑی میرے آقا دے قدم اندر رکھ دیتا ہے نا میرے آقا دا او چہرہ جدے بارے قرآن نے آکھیا وَدُّوحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا بَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا میرے ابیرہ پیارا تے سونا چہرہ آسمان نامل اٹھیا تے آنسو پہ نکل لینے میرے ابیرہ ایتے او چہرہ وے جڑا آسمان نامل اٹھے رب کی بلا بدل دے وے او چہرہ میرے نبیرہ جنہوں ویکھن واسطے جنت دیاں ہورامی ترس دیاں تے تڑپ دیاں نے روندہ ہویا چہرہ کھنڈیاں دی چاڑی تو اٹھا ویکھیا تے میرے آقا روئی جا رہے تے پتہ کیا دینے کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ اللہ کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ کہ کانٹوں پر بھی نیند آ جاتی ہے آرام کے ساتھ اگر وہ چاہے کہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے کہ یتیموں کو پیغمبر کر دے کون ہے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نکاح ہویا امی خدیجہ دے نال وقت بڑی محبت دے نال گزر رہے ہیں میرے آقا نو دلاسے دین والا کوئی نہیں باپ بھی دنیا تے نہیں ماں بھی زندہ نہیں تے حضرات میرے آقا دا ویر بھی کوئی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مار کھا کے کاروں دے امی خدیجہ نالے مرہم پٹی کر دیا نالے خون صاف کر دیا تے پتہ کہ ہم دیاں سونیا تو اڈے جے لوگانو اللہ کدی ضائع کردہ نہیں کردہ غم زدہ نہ ہونا پریشان نہ ہونا سونیا دلاسا بیوی دیوے نا اللہ دی قسم بندہ پریشان بھی ہوئے بیوی دلاسا دیوے بندے دے سارے دکھ بھی مک جاندے نے تے مصیبتاں بھی مک جاندیاں نے حضرات سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جتھے بھی بندے یاد کر دے کہ او خدیجہ دیاں محبتاں نبی پاک پہلی دفعہ گارے ہرا
دے اندر جبریل آیا آکھیا سونے پڑھو اقرا بسم ربی پڑھایا نا نبی پاک دے جسم تے کمنی تاری ہے چل دے گھر آئے اماں جی آندین سونے خیر ہے فرمایا زمبلونی چادر دیو میرے اوپر نبی پاک نے ادوں بھی دلاسا ملیا ایک دن ایسا آیا توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا نبی پاک علیہ السلام مکے دے اندر میرے آقا علیہ السلام رات دا ٹائم چل دے آرام واسطے اپنے گھر دے اندر آ رہے نے نا آ کے دروازہ کھڑکایا اندروں بیٹی سیدہ فاطمہ آواز دیندیاں نے من قلبا کون آیا فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم بیٹا دروازہ کھول میں تیرا بابا محمد آیا صلی اللہ علیہ وسلم جتنی دفعہ نبی دا نام آوے محبت دینال ادب دینال شوق نال پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم حضرات سیدہ دروازہ کھول دیا اماں جی فاطمہ جدوں دروازہ کھولے آوے تے روندیاں میرے نبی دے سینے نال لگ جاندیاں نے تے روندیاں سینے فرمایا بیٹا کی ہویا فاطمہ کیوں رو رہی ہیں اور لوگوں میرے آقا نے ایک مقام تے فرمایا سینہ الفاطمہ تو بزعت منی میرے اپنی بیٹی دا رونا گوارا کوئی نے میری بیٹی نو جڑا دکھ دے وے گا گویا کہ انہوں میں منو دکھ دیتا وے جڑا منو دکھ پریشان کرے گا اللہ نو دکھ دیتا ہے نا میرے عبیرہ سیدانو میرے آقا سینے لایا تے نالے آنسو صاف کر دے فرمایا بیٹا کی ہویا فرمایا زہرہ کی ہویا ہمیرہ کی ہویا فرمایا بابا امی خدیجہ دی طبیعت بڑی خراب ہے نا اندر آؤ تے شہینہ امی روئی جا رہی آنے آقا چل دے اندر آئے نے نا سیدہ خدیجہ نو ویکھے آؤ اور لوگوں میرے پیغمبر دی وفادار بیوی ہے نا جنہیں میرے آقا دی جتی تو اپنا سارا مال بھی قربان کر دیتا ہے نا میرے آقا دیاں نگاہاں پہیاں امی خدیجہ دیاں اکھیاں اندروں آنسو پہ نکل لینے نا فرمایا میرے محبوب ذرا میرے قریب آؤتے شہینا فرمایا خدیجہ کی ہویا وے تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھیاں برچیاں سیدہ ہاتھ بننے تے روئی جان دیاں نے اور ہاتھاں دے اندر اتنی کپ کپاہٹے نا اتنے جسم اندر جان نہیں کہ ہاتھاں میں اٹھایا جاوے آقا نے ہاتھاں تے ہاتھ رکھیا فرمایا خدیجہ کی گالے فرمایا محبوبہ منو معاف کر دے آرے پتہ نہیں زندگی ساتھ دے وے یا نہ دے وے پتہ نہیں زندگی دا آج دانا پانی ختم ہون والا وے ایسا مالی ڈوری ٹوٹ دی جا رہی ہے میرے آسونے میں تے قدم قدم تے خدمت آمی کر دی رہی میں تے قدم قدم تے دلاسے بھی دیم دی رہی پتہ نہیں ہون تھوڑے تک ساتھ تھوڑا تے میرا ایتھو تک چھے منو معاف کر دے آرے اگر زندگی دے اندر کوئی گتائیاں ہو من کوئی غلطیاں ہو من منو اللہ دی روا واسطے معاف کر دے آجے دو جی گالم دیا نے فرمایا میرے محبوبہ تین بیٹیاں دی میں شادی کر لئیے اے فاطمہ میں انہوں باپ والا پیار بھی دینا ماں خدیجہ والیاں محبتہ بھی دے آجے نا میرے آقا غمزدہ تے سیدہ دا ہاتھ زمین وال جھکدہ جا رہے آوے آقا فردے میں انا للہ و انا الیہ راجعون میرے آقا روئی جا رہے او وفاما تے محبتہ آج میرے آقا نو یاد آیا خدیجہ دیا میرے عبیرہ وقت گزردہ جا رہے آقا بڑے غمزدہ پریشان لینا اور جتھے میرے آقا بیمدے امی خدیجہ دا تذکرہ کر دے میرے عبیرہ ایک وقت ایسا آیا حضرت علی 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 ایک کون علی ایک شیر خدا علی میرے امیرہ ایک کون علی ایک میرے آقا دا بائی علی ایک کون علی ایک میرے آقا دی زبان دیاں گوائیاں دین والا علی میرے امیرہ ایک کون علی ایک خیبر دے موقع تے مرحب دا سار اڑان
بلانے والا علی ہے، اے کون علی ہے؟ اے تے دماد مصطفیٰ علی ہے۔ میرے امیرم چل دے مسجد نبوی اندر آئے نے، فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے توڑی فاطمہ نال نکاح دا ارادہ رکھنا۔ آقا فرماندے نے بیٹھ جاؤ اور مسجد عمر اندر آنے والوں ایک مسئلہ اتھے سمجھ کے لے جایا رے۔ آقا فرماندے نے علی جامینہ میں اپنی فاطمہ نو پوچھ کے امنا۔ حضرت علی مسجد نبوی اندر آقا اندر گئے نے، فاطمہ بیٹا درہ میرے قریب آجی بابا کی کہنا چاندے ہو؟ فرمایا آج تیرے نل او گل کرنی ہے جنہی تیری ماں خدیجہ مرن والے نے کرنی سینا۔ فرمایا بابا کی گل کرنی ہے۔ فرمایا منو خدیجہ اکثر کیا کر دی سی، میرے اممہ بوبا منو انج لگ داوے میں تین بیٹیاں نام نکاح کر لے آئے، انج لگ دے جی میں منو فاطمہ دیا خوشیاں بیکھنیاں نصیب نہیں ہو من گیا۔ آج واقعی خدیجہ تیری امی دنیا تھے زندہ کوئی نہیں۔ فرمایا بیٹا علی تینوں بتائے نا، علی غریب میں علی نل بڑی محبت کرنا ماں، میں علی نل بڑا پیار کرنا ماں۔ اور میرے آقا اکثر فرمایا کر دے من کنتو مولاو فعلی جم مولا، اذا ترجمہ تے معنی کیے فرمایا جڑا میرے نل پیار کرے میرے علی نل بھی محبت کرے، جڑا میرے نل تعلق بناوے میرے علی نل بھی تعلق بناوے۔ حضرت علی آئے تیرے نکاح واسطے۔ حضرات اتھے میں ایک گل کرنا چاہنا، نبی پاک دی بیٹی خاموش ہو جاندی ہے نا جدوں بیٹیاں دے نکاح کرنے نے اپنیاں بیٹیاں دے کولوں بھی اجازت لینی ہے۔ اگر بیٹی دی رضامندی نہیں ہوئے گی اپنی چودر دے اندر آکے اپنیاں برادریاں دے شریکے اندر آکے بیٹی دی اجازت تو بغیر نکاح کرے گا۔ حضرات حوالے دا ذمہ دار امی نی سیدہ عائشہ فرماندیاں نے او نکاح باطل جڑا بیٹی دی اجازت تو بغیر کر دیتا جاوے۔ میرے امیرات سیدہ خاموش حضرت علی دا نکاح ہو جاندہ ہے نا، جدوں نکاح ہویا وے ایک دن میرے آقا چل دے جا رہے، چل دے آؤ میرے پاک پیغمبر اپنی بیٹی نو ملن واسطے آئے نے، اینج دروازہ کھلیا میرے نبی دیاں نگاہاں پئیاں، سیدہ فاطمہ میں لٹھیاں نے، حضرت علی بھی آرام کر رہے نے۔ حضرت سیدہ نے ایک چادر لئی ہوئی ہے نا، چادر بڑی چھوٹی جنی ہے، اینج چادر لئی ہے سیدہ اپنا چہرہ اینج چادر دے اندر کر لیندیاں نے۔ او دی وجہ کی یہ لوگوں جڑی چادر سیدہ لئی ہے سیدہ دے بدن تو او چادر چھوٹی جنی ہے، اگر پیران تے لیندیاں نے سر ننگا ہو جاندہ ہے، جب سر تے لیندیاں نے پیر ننگے ہو جاندے نے۔ آج ساڑھے کران دے اندر دنیا دا سارا سازو سامان موجود ہے۔ میرے آبیرہ ایک ہی دا کرے ایک ہی دی بیٹی دی ایک کفیت جس نبی دے بارے قرآن جگہ جگہ تے اعلان کر رہے آمیں آکھے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، جنہوں نبی اللہ نے رحمت بنا کے بھیجا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں لوگوں کے کام آنے والا۔ میرے آبیرہ میرے نبی دیاں کھیاں بلشیاں آسمانہ وال چہرہ اٹھایا، اللہ دنیا دے مال دی لوڑ نہیں ہو، اللہ دنیا دا عیش و آرام نہیں چاہیے۔ حضرات سیدہ فاطمہ اے کفیت دے کر دے اندر میرے آقا پھر ایک دن تشریف لے آئے نے، اینڈ دروازہ کھڑکایا، سیدہ دروازہ نہ کھولے آؤ، فرمایا بیٹا کی محبتاں بدل گئیاں، فرمایا بابا اس وجہ تو دروازہ نہیں کھول دی، ناری سیدہ دی آنکھیاں برسیاں کھیا بابا میرے سر دے چادر کوئی نہیں، میری خیرت گوارا نہیں کر دی،
میرا باپ بھی میرے سامنے آوے تے فاطمہ دا سر ننگا ہو جاوے اسلام آباد دے اندر اپنے تحفظات دا مطالبہ کرنے والی ہو آؤ ذرا سیدہ فاطمہ دی سیرت والی کتاب نو لے کے پڑھیا کر اے کون فاطمہ او شرم و حیا دی سالار فاطمہ ہے میرے ابیرا میرے پاک پیغمبر دے اپنی کملی والی چادر نو اتارے جس چادر دے بارے قرآن کہہ رہے آوے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سنلقی علیکا قولا ثقیلا میرے امیرہ او چادر جدے بارے پھر قرآن بولے آکھیا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر میرے امیرہ میرے آقا چادر اندر پھینکیے سیدہ نے چادر لئیے اینڈ دروازہ کھلیا تھے میرے آقا نے سینے نہ لالیا فرمایا اللہ میں نو بیٹی ہم دیتیاں نے اللہ شرم و حیا والی بیٹی دیتیا اللہ عزت غیرت والی بیٹی دیتیا میں دعا کرنا اللہ جے بیٹیاں دیتیاں نے اللہ انہاں دے نصیب بھی اچھے بنا دے وے اللہ تیاں دیتیاں نے میرے مالکہ عزت دی حفاظت فرما دے اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما دے اللہ اس بیٹیاں دیتیاں 7 سالہ قصور دے اندر چھوٹے جی معصوم کلینو مرجا دیتا گیا درندیاں نے درندیاں ظالمان نے عزت نو تار تار کر دیتا گیا میرے امیرہ میں اللہ دے کھلوں دعا کرنا اللہ اسی لال کے کریے اللہ ایسے درندیاں نو نیست و نبود فرما دے تباہ و برباد کر دے جڑیاں چھوٹیاں بچیاں نل زیادتیاں کر دے میرے امیرہ تے میرے آقا دی حیا والی بیٹی نے اینج میرے آقا سینے لایا فاطمہ تیریاں آدامہ بڑیاں پیاریاں شرم و حیا والی بیٹی میری فاطمہ میں میرے امیرہ حیا کے ماتھے کا تاج دہرا وفا پرستی کی لاج دہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت پہ راج دہرا کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو راج دہرا اور لوگوں ایک کون فاطمہ تو زہرا وے میرے امیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنی بیٹی نے دیکھ کے خوش ہو کے فرمایا فاطمہ اے چادر والا معاملہ میں اندر چادر نو پھینکیا تو اپنے باپ محمد دے دل نو خوش کر دیتا ہے میرے آقا دعا دیں دے سیدہ فاطمہ کون ہے ایک دن نا نبی پاک علیہ السلام دا ایک صحابی آیا کہ اندر اللہ رسول میں کلمہ پڑھ لوں گا میں نے بھوک بڑی لگی ہے کھانا کھلاؤ گے فرمایا کھانا کھلایا جائے گا کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر آ جا کیوں کہ موت جڑی ہے نا او کے رہنی ہے جڑی شان والی موت ہے جڑا مسلمان ہے انہوں موت بھی شان والی امدی ہے تے اللہ زندگی بھی شان والی عطا فرما دیں دے نے کلمہ پڑھیا دائرہ اسلام اندر آ گیا نبی پاک فرما دے نے سلمان فارسی کتھے نے حضرت سلمان آئے جی یا رسول اللہ فدا کا امی و ابی یا رسول اللہ خیر ہے فرمایا سلمان ہے میرے سے آپ بینو لے جا تو انہوں کی تو کھانا کھلا کے لے آئیں انہوں پوکھا نہ رحم دے می حضرت سیدنا سلمان فارسی نکلے لے کے صدے چل دے امی جی عائشہ صدیقہ دے دروازے تے دروازہ امی جان نبی پاک دا مہمان آیا تے سیدہ عائشہ فرماندیاں نے سلمان آج کئی دن گزر گئے محمد دے گھر اندر کوئی چیز نہیں پکی چولہا نہیں جلیا کھانا کچھ نہیں حضرت سلمان فرماتے ہیں میں اگلے گھر دوسرے گھر تیجے گھر چوتھے گھر کتوں کھانا نہ ملیا فرماتے ہیں میں چلدا دروازہ کھڑکایا سیدہ فاطمہ دا کہہ دیو رضی اللہ تعالی
عنہا دا حضرات سیرت کردار کیویں دا امی فاطمہ دا فرمایا دروازہ کھڑکایا فرمایا من دکل باب کون ہے فرمایا فاطمہ دروازہ کھول میں تیرا چاچا سلمان فارسی آیا فرمایا جی چاچا جان فرمایا تواڈے ابو دا مہمان آیا ہے حضرات سیدہ والوکھیا جے توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا سیدہ دروازہ کھولیا فرمایا چاچا جان کی گل کیوں دروازے تے آئے ہو فرمایا تیرے ابو نے مہمان بھیجے آئے نا انہوں کھانا کھلانا میں حضرات سیدہ فاطمہ جی بولیاں کوئی نے ذہن اندر خیال آیا کئی دن ہو گئے علی بھی بھوکے نے فاطمہ نے کھانا نہیں کھادا سیدہ خاموش ہو جاندیاں نے خاموشی تو بعد فرماندیاں نے سلمان انہاں اندر بٹھایا جاوے اور ذہن اندر خیال آیا کہ میرے باپ دا مہمان ہے حضرات اولاد ہووے تے باپ دی عزت کرنے والی ہووے باپ دی عزت دا خیال کرنے والی ہووے اللہ اولاداں دتیاں نے ماں باپ دی عزت دی بھی توفیق عطا فرما دے میرے آویرا جے گل آئیے تے سن لیا جے روزے تے اتقاب حضرات روزے تے یتیمہ مسکینہ نال پیار مسجد اندر ڈیرے اے دنیا دے جڑے نیکی دے کم نے نا رات دا قیام کرنا تے دن دا روزہ رکھنا اللہ دی قسم کسے کم نہیں جے اونا جے والدین گھر اندر ناراض نے ماں باپ ناراض نے کم نہیں جے اونا حضرت سیدہ فاطمہ مہمان نو اندر بٹھایا آکھیا چاچا گھر دے اندر آج 4 دن گزر کے کھانا نہیں بنیا آج کھانا میں بھی نہیں کھادا میرے سر دے تاج علی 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 رضی اللہ تعالی عنہ صبح کھانے تو بغیر کاروبار کرنے واسطے چلے گئے نے میرے ابیرا تے اندیاں نے میرے باپ دا مہمان آیا میرے ابیرا عید دے موقع جدوں ہوندے نے نا جدوں باپ اپنی بیٹی دے دروازے تے عید لے کے جاندا وے عیش و آرام دی زندگی گزار رہی ہے ہزاراں تے لکھاں روپے ہتھاں دے اندر لیکن پھر بھی اپنے باپ دی آراواں تک دیے نا کہ میرا باپ عید لے کے آوے گا میرے ابیرا سیدہ دیاں نے اے سلمان چاچا گھر دے اندر چیز کوئی نہیں لیکن میں یہ نہیں چاہتی میرے ماں باپ دا مہمان بھوکا کروں چلا جاوے فرمایا چاچا مہمان اندر چلا گیا سیدہ جلدی نال آئیاں کھیا چاچا اے چادر لے جا اے شمون یہودی دی دکان تے چلا جاؤ اے میری سر دی چادر انہوں کمی چادر لے لے تے کچھ دانے دے دے میرے ابیرا سیرت وے میرے پیغمبر دی بیٹی دی فرمایا سلمان دیاں چیخاں نکل گئیاں آکھیا فاطمہ کی میں دی گل پئی کرنی ہے نا فرمایا چاچا جدوں میں کہہ رہی ہے چادر لے جاؤ انہوں چادر دے کے دانے لے کے آنا دانے جڑے آٹا بنا کے انہوں کھانا کھلایا جائے حضرت سلمان فارسی روئی جا رہے نے سیدہ فاطمہ روم دیاں دیاں نے جا چلا جاؤ سلمان اگے جم دے قدم پیچھے نو امدائے نا فرمایا ٹھہر جاؤ اس یہودی نو دسینا کہ چادر محمد دی بیٹی دی صلی اللہ علیہ وسلم حضرت سلمان فارسی چادر ہاتھ اندر نالے روئی جا رہے نے نالے چل دے اس شمون یہودی دے کھول گئے نے روم دیا ہویا ہم دینے ہوئے یہودیا اے چادر لے لے تے کچھ دانے دے دے حضرات یہودی دانے لین واسطے جان لگ دے تے بیبدہ کی سلمان روئی جا رہے آوے نا آکھے آوے نبی دیا صحابیا اسی کلمہ نہیں پڑھیا اسی یہودی مذہب دینال تعلق رکھن والے لیکن چادر بھی لے کے آیا تے روئی جا رہے ہمیں آکھے آتے نو اس چیز نہ غرض کیے اے چادر لے لے دانے دے دے جدوں دانے آون گے دانے دے کے چادر لے جامانگے میرے ابیران در دانے نہیں ملن گے اے 10 چادر کی دی لے کے آیا میں آکھے آتے نو غرض کیے اس چیز نہ چادر لے لے
دامنے دے دے آدھا جدوں تک دسیں گا نہیں فرمایا اے چادر محمد دی بیٹی فاطمہ دی لے کے آیا او دے باپ دا مہمان آیا وے تے بیٹی آندی ہے میرے ابو دا مہمان بھکھا نہ جاوے انہوں کھانا کھلایا جاوے حضرات شمون یہودی چادر پکڑی ہے نا دانے بھی لے کے آیا تے چادر اوپر رکھ دینا ہے نا آمدہ اتنی سیرت دی فاطمہ اتنی کردار اچھے والی فاطمہ میرے ابیرہ تے آمدہ کی آمدہ وہ منو انج لگ داوے اور نبی بھی شان والا بیٹیاں بھی عزت والیاں نے نالے دانے دین دے تے نالے چادر دین دے آمدہ دانے بھی لے جاتے چادر بھی لے جاتے پتہ کی زبان جو اندر اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دا کردار وکھیا وے یہودی کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر آ جاندا ہے میرے ابیرا ساڈیاں بیٹیاں نوں میں اس کردار دی ضرورت ہے نکاح دے موقعاں تے دنیا دی عیش و آرام دیاں زندگیاں گزارن واسطے اچھا لباس دین والے آؤ اچھے بیڈ دا انتظام کرن والے آؤ اچھیاں چیزاں دا دنیا دے ساز و سامان دا انتظام کرن والے آؤ کدی بیٹی نو فاطمہ دی سیرت والی کتاب بھی دیا کر کدی اپنی بیٹی نو سیدہ زینب دی سیرت والی کتاب بھی دیا کر بیٹا جدوں فارغ ہو جاویں کدی نبی دیاں بیٹیاں دی سیرت بھی پڑھیا کر زندگی اس طریقے نال گزاریا کر میرے امیرہ میں گل مکدی مقام آخری گل سنیا لے سیدہ فاطمہ کون جنم دے بارے قرآن بولیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے آقا دا گھر پاک عزت والا میرے ابیرہ میں گل مقدی مقام میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی زندگی گزاری حضرت علی آئے نے آکے دروازہ کھڑکایا فاطمہ گھر اندر کوئی کھان واسطے چیز ہے کہ لے کے آنا فرمایا علی کتنے دن گزر گئے میں بھی کھانا نہیں کھادا میرے ابیرہ میرے نبی دا دماد علی تے حسن و حسین دا بابا علی میرے ابیرہ جی علی نو وکھیا جاوے اے بھی عظمت والا نظر ہندائے حسن نو وکھیا جاوے شان والا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو وکھیا جاوے اے بھی صبر نظر ہندائے نا میرے ابیرہ کون حسین حضرت حسین دی سیرت اے تے ایک الگ عنوان میرے ابیرہ حسین ہوئے او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی و سامن سی آیا او دھرتی جدے ول نہ تک دا سی کوئی او سید انو سی میں لامن سی آیا او روندے سی بچے نہ ملدا سی پانی او ڈردا اے دل جد اے سندا کہانی جا اسگر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلا من سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی او گرمی گزب دی اگ جی میں بل دی پیاس دے کارن ہویاں خشک زبانا اینا بچیاں تے ترسنا کسے نو سی آیا میرے ابیرہ زندگی رہی حضرت امام حسین دے بارے حضرت حسین سیرت حسین ہوئے گی تینوں موتی دیکھے جاواں گا حضرت صابر حسین میرے آقا دا نواسا حضرت حسین نو ویکھیا جائے عظمت والے حضرت علی آمدے نے فاطمہ مینوں دسیا کیوں نہیں کھانا کر دے اندر موجود کوئی نہیں حضرت علی چلے جاندے نے نا جا کے ویکھیا ایک یہودم دے نا کومیں تے اودیاں فصلاں نو پانی لایا میں نا تے جدوں ساری رات پانی لایا
ایک جوان دا پیالہ مل گیا ہے نا حضرت رانا محمد احسان صاحب غور کرے آج ایک جوان دا پیارا پیارے علی نو ملیا لے کے اپنے گھر آ رہے نے آکھیا فاطمہ فاطمہ پیالہ لے لے جوان دا آٹا بنا تے روٹیاں پکا دینا حضرات جو آٹا گنیا گیا سیدہ آٹا گندیاں تے اندیاں یاسین والقرآن الحکیم اللہ دی قسم کیسی میرے پیغمبر دی فاطمہ کیسی میرے آقا دی شہزادی کی میں دی تربیت قرآن پڑھ رہی ہم نے آٹے دی چکی چلا رہی ہم نے حسن بھی کھانے دے انتظار اندر حسین بھی کھانے دے انتظار اندر حضرات آٹا گنیا ایک روٹی بنا دنیا نے جدو روٹی بنائیے دروازہ کھڑک جامدہ میں تے دروازے تھے آن والا کونے اندہ آنا یتیم و مسکین و سائم فرمایا یتیم میاں مسکین میاں سائم روزے دار میاں کچھ کھان واسطے دیتا جاوے حضرت علی اٹھے میں انہوں جواب دیا کیونکہ آٹا چار روٹیاں دا چار کھان والے حسن و حسین تے حضرت فاطمہ علی فرمایا میں جواب دیکھے ہم دروازے تھے گئے نے حضرت سیدہ عواب دین دیا نے علی ٹھہر جاؤ نہ جانا انہوں دروازے تھے جواب نہ دیا جے میرے ابو نے کروں ٹھور دے آکھے آسی فاطمہ کوئی دروازے تھے آ جاوے انہوں کھالی نام موڑی کھالی نام جام دے میرے باپ دی تربیت ٹھہر جاؤ آج 4 دن گزر گئے فاطمہ کھانا نہیں کھادا میرے حصے دی روٹی دے دیو محمد دی بیٹی آج بھی پانی نہ روزہ افطار کر لوے گی میرے ابیرہ کردار فاطمہ دا میرے پاک پیغمبر دی بیٹی اپنے حصے دی روٹی دے دیتی ہے نا پھر دروازہ کھٹ گیا پھر یتیم آیا دوجی حضرت علی دے حصے دی روٹی دے دیتی گئی حضرات پھر 4 دفعہ دروازہ کھٹ کے آئے نا جدو کھانا روٹیاں دے دیتیاں گئیاں نے میرے حضرت علی اٹھے مسجد نبوی مل جا رہے نے تے بیکھیا میرے آقا روئی جا رہے نے مسجد نبوی اندر بیٹھ کے آنسو بہائی جا رہے نے حضرت علی فرماندے نے سونیا میں ساری رات کو مانگیرتا رہا فصلانوں پانی لمدا رہا فرمایا علی بیٹھ جا میں تیری گل سننا وا پھر حضرت علی کھڑے سونیا گل سنو نا فرمایا جڑی میری بیٹی تیری بیوی فاطمہ نے حسن و حسین دی امی نے جڑا یتیماں دے نال پیار کیتا انہاں نو کھانا کھلایا وے اللہ نو اتنا پسند آیا تہاڈی مہمان نوازی آسماناں تو جبریل دس گیا وے آکھیا سونیا علی نو کہہ دے اج تو بعد فاطمہ فاطمہ سینا اج تو بعد سا لقب دیتا سیدۃ النساء من اہل الجنہ اللہ نو ادامہ انیاں پسند آئیاں نے اللہ نے فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا وے میرے ابیرہ اتنا اعزاز ملیا حضرات یتیم نو کھانا کھلان دی وجہ تو حضرات گل آئی تے ایک اور گل سن لیا جے حضرت امام مبارک رحمت اللہ علیہ میں گل کر کے عنوان مکان لگا جے لمبی دعا ہوئے گی انشاءاللہ الرحمن حضرت شیخ مبارک رحمت اللہ علیہ نو جنہ میری 55 منٹ یا 50 منٹ دے پہلی تقریر دے اندر غور نے کیتا میں اللہ دا واسطہ دے کے کہاں گا انہا لفظاں وال غور کرے آجے شاید کے بعد تیرے دل اندر اتر جاوے میرے ابیرہ حضرت امام مبارک رحمت اللہ علیہ نو خوابہ بڑی ہوندیاں سن ایک دن انہا خواب وکھیے نا کہ بیت اللہ دے اندر 6000 بندے نے حج کیتا اللہ نے قبول نہیں کیتا دوسرے دن سو جاندے نے پھر خواب آئیے 6000 بندہ بیت اللہ دا طواف کر رہا ہے اللہ نے انہاں دا حج قبول نہیں کیتا تیسرے دن خواب آئیے حج قبول نہ ہویا میرے ابیرہ تے چوتھا دن چڑھیا خواب آئیے اللہ نے ایک بندے دی وجہ تو 6000 بندے دا حج قبول کر لیا وے تے آسمانہ وال چہرہ اللہ او بندہ خوش نصیب کون ہے جدی وجہ تو 6000 بندے دا حج قبول ہو گیا ہے نا ہمایا اللہ میں ملنا چاہنا اور لوگوں
جڑا اللہ دے نال لو لمدا جے نا اللہ نال تعلق تے واسطہ بناندا وے اللہ اونوں او دے دل دیاں تمنا میں پوریاں کر دیندا ہے خواہشاں میں پوریاں کر دیندا ہے نا حضرت امام مبارک رحمت اللہ علیہ نے نا جدو آکھیا اللہ میں ملنا چاہنا فرمایا کسے علاقے دے اندر فلاں علاقے دے اندر علی بن موفق او دا نام ہے علی بن موفق او دی وجہ تو اللہ نے 6000 بندے دا حج قبول کر لے آئے حضرت امام مبارک نکلے چل دے اس علاقے اندر فرمایا تواڈے اندر علی بن موفق موجود ہے فرمایا فلاں کر دے اندر او دا کر دینا جا کے دروازہ کھڑکایا وے آکھیا علی بن موفق تیرا نام ہے جی جی میرا نام ہی علی ہے نا میرے ابیرا اندر بٹھایا گیا وے فرمایا مینوں 4 دن خواب آئی خواب دے اندر ماں ویکھیا 6000 بندے دا حج قبول نہ ہویا تیری وجہ تو حج قبول ہویا وجہ کی ہے نا آکھیا کیویں دیاں گلاں کر رہے ہو فرمایا میں حقیقت تے مبنی بات کر رہا ہاں آکھیا گل سنو نا میرا دل کردا سی میں بیت اللہ ویکھ کے آواں میرا دل بڑا تڑپدا سی گل سنا رہا ہے آندا میرا دل بڑا تڑپدا سی نا کہ میں بیت اللہ نو ویکھاں مسجد نبوی اندر ویکھاں اور لوگوں جنہ ویکھیا ترس دے نے جنہ نہیں ویکھیا وہی تڑپ دے نظر ہوندے نے نا کدی رات نو اٹھیا کر وضو کر کے سامنے اللہ دے آیا کر تے ودا کیا کر اللہ تیرا کر ویکھاں تیرا او در ویکھاں تیرے در اتے رکھ سر ویکھاں او جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لنگان نو جی کرنا میرے ابیرا حضرت شیخ مبارک آمدے نے علی بولے آکھیا آج بڑے دلام تو آس امید سینا بیت اللہ ویکھا میں اپنی بیوی نو آکھیا آج تو بعد کھانا پینا بندے نا پیسے جمع کرانگے بیت اللہ ویکھے آوانگے میں دعا کرنا اللہ اس مجلس اندر جننے بھی بیٹھے نے اللہ اسے سال سارے انو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرماوے اللہ مسجد نبوی دے نفر نصیب فرما دے میرے ابیرم تے حضرت علی بولے اندہ پتہ کیے اندہ جدو میں پیسے جمع کرنے شروع کر دیتے نے نا ایک دن نال دے کر دے اندروں نا گوشت دی خوشبو آ رہی انج لگ دے جمیں گوشت پہ پک داوے میری بیوی آمدی ہے میرے سر دے تاج علی جاؤ چلے جاؤ انہاں نو کہو تھوڑا گوشت دا سالم دے دیو اسا کئی دن گزر کے گوشت نہیں کھادا اسا کھانا نہیں کھادا حضرت علی کے دروازہ کھڑکایا ہے نا علی بن موفق آمدے نے تھوڑا جہا سالم دے دیو اسی حج کرنے واسطے پیسے جمع کر رہے ہیں تے اندروں روندی ہوئی خاتون آئی ہے نا آندی ہے علی کے مندیاں گلاں پیا کرنا ہے فرمایا گوشت دی خوشبو آ رہی ہے نا اس عورت دی ہم چیخاں نکل گئیاں نے لوئی جمدی ہے آندی ہے نا آندی میرے 2 بچے نے اے میرا خامن دنیا تو چلا گیا ہے میرے سر دا تاج آج زندہ کوئی نہیں اور لوگوں پتہ جے نا او ایش و حرام دی زندگی گزارن والے آج سر دا سائی دنیا تو چلا جاوے لوکان در کا لوکان دے کرام در کم کر دی نظر ہوں دیئے نا اچھے تو اچھا کھانا کھان والے انہوں پوچھ جی دے سر تے خامن دا سایہ کوئی نے کدی انہاں دے دکھ بھی سنیا کرنا روم دے آن دیئے میرے بچے روئی جا رہے سننا امی جی کھان واسطے کچھ دے ہونا کھانا بھوک بڑی لگی ہوئی ہے نا آکھیا چوک اندر گندہ مردار گوشت پہ آسے لیا کہ میں مانڈی دے اتے رکھ دیتا ہے نا پانی دے اندر رکھ دیتا ہے نا گوشت دی سمیل سن کے میرے بچے انتظار کر دے جدو سو جان دینے نا میں اٹھا کے باہر پھینک دینی ہاں حضرات توجہ کرنا ذرا علی بن موفق دیاں چیخیں نکل جان دیاں نے کر گیا تے جا کے آمدہ ساڑھا حج کس کم دائے ساڑھے عمرے کس کم دے ہم سائے یتیم بچے کھانے تو بلکتے ساری رات سو جان دینے انہاں دا باپ کوئی نہیں اس عورت دا سہاگی اجڑ گیا وے اس خوان دا اس بیوی دا خامن کوئی نہیں حضرات پیسے انہوں پکڑے آوے سامان لے آتے اس عورت دے کار ہم کر دے دیم لائے نا اندہ اممہ گزارا کر لے اے سامان میں لے آ کے رکھ دیتا ہے نا حضرت امام مبارک
मुबारक रही जाते ने आखिया तेरे इस अमल की वजह तो अल्लाह नू नेकी इन्नी पसंद आई है ना हजरत फातिमा ने नेकी की है अल्लाह ने जन्नती औरतों की सरदार बनाया है अली बिन मुवफ्फक ने की है ना अल्लाह ने 6000 बंदे दा हज कबूल कर लिया है आया मैं 6000 बंदे दा हज कबूल नहीं कीता ऐसे अली बिन मुवफ्फक ने हज नहीं कीता मेरी राह अंदर माल दिता मैनू घर बैठिया हज दा सवाब अता फरमा दिता है हजरात सीरत अपनाओ अपनी बेटियां नु सीरत फातिमा दे पहलू दसो पढ़ाओ दुनिया में बेहतर कल जो कब्र अंदर चला जाएगा तेरी बेटी सैयदा दी सीरत पढ़ के ओदे ते अमल करेगी अल्लाह तेरी कब्र नु अजाब तो महफूज करके अल्लाह जन्नत दा हकदार बना देवेगा कब्र अंदर रोशनाइयां औलाद पीछे नेकी करेगी अल्लाह तेरी कब्र नु चमका देवेगा मेरी दुआ है अल्लाह सानू सारियां नु हजरत अली हजरत सैयदा फातिमा दे नक्शे कदम ते अपनी जिंदगी दे अयाम गुजारन दी तौफीक अता फरमाए अल्लाह अगर सुनन अंदर कोई गलती हुई है मेरे मालिक दरगुजर फरमा के अल्लाह अपने दरबार अंदर कबूल और मंजूर फरमाए आज तागरा आते बड़े दिल दे दिल नाल मोहब्बत दे नाल दुआ फरमाओ इंशाअल्लाह मेरा मालिक दुआ भी सुनेगा अल्लाह दिल दियां तमन्ना भी पूरियां करेगा बड़ी मोहब्बत दे नाल अदब ना बैठ वो पहले मैं इतनी सब तो पहले पढ़े सन अल्लाह की आसरा है कुल जहान दा अल्लाह दे आसरे ते मां हुसैन दी वो जिस मां की सीरत सुनी जी ना उन्होंने दे बारे अशार बड़े प्यारे ने अल्लाह की आसरा है कुल जहान दा अल्लाह दे आसरे ते मां हुसैन दी नबी रहनुमा है कुल जहान दा नबी दे दिल दा चैन मां हुसैन दी अल्लाह ही आसरा मामा खतीजा आइशा ते हफ्सा मारिया खतीजा आइशा जबेरिया मारिया खतीजा आइशा ते मारिया किवतिया खतीजा आइशा जबेरिया मारिया इना दी अख दा चैन मां हुसैन दी अल्लाह की आसरा ओ इज्जत ओनू लभदी जिन्नू अल्लाह चाया तामे मां ज़हरा दे क्या में कहने जिन्नू नबी खुद खड़ावे ओ जिदा बाबा नबी ओ जिदा बाबा नबी ओ जिदा शोहर अली ऐसी बाहयाए मां हुसैन दी अल्लाह की आसरा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अज़हिबिल बाअस रब्बन नास वश्फि अंत शाफी ला शिफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सकमा अल्लाह जितने तेरे बंदे बीमार ने मौला शिफा कामिला आजला अता फरमा
اللہ ہسپتالاں دے اندر گھراں دے اندر جتھے جتھے مومن مسلمان بیمار نے اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما اے میرے مولا کسے دی قسمت اندر شفا نہیں تو دے میں تینوں پوچھنے والا کوئی نہیں اللہ تمام بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما اے میرے اللہ ساڈا دن دا سیام رات دا قیام اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے اللہ آج انج لگ دے جویں لیلۃ القدر دی رات اگر اللہ رات ہوئیے مالکا ساڈے ہاتھ نیچے جام تو پہلا کبیرہ صغیرہ گناہاں نوں معاف فرما اللہ سی گناہگار خطا کار انسان دن رات گناہاں دے اندر پیا گزردا اللہ معاف فرما اللہ ساڈے چکے ہتھاں دی لاج رکھ کے ساڈے دل دیاں نیک تمنا پوریاں فرما اے میرے اللہ اس مجلس اندر ایسے لوگ کسے دی امی دنیا تو چلی گئی اللہ ایسے بھی نے کسے دا باپ دنیا تو چلا گیا اے میرے اللہ ایسے یتیم جنہاں دے دوویں دنیا تو چلے گئے قبرانو جنت دا باپ بنا قبرانو حد نگاہ تک وسیع فرما اے میرے اللہ تو تے جاننا ہے اے جدوں سحری دا ویلا ہوندا ہے ماں پہ آوازاں دے دے کے اپنے پتر نو اٹھاندے نے بیٹا اٹھ کے کھانا کھا لے اے میرے اللہ جنہ دے واپے چلے گئے آج وہ آوازاں نہیں ہوندیاں وے پترا سحری دا کھانا کھا لے اللہ جنہ جنہ دے والدین تیرے کو لاگے اللہ قبرانو جنت دا باغ بنا اللہ قبرانو حد نگاہ تک وسیع فرما اے میرے اللہ جدوں ماپیاں دا سایہ اٹھ جاندا ہے اللہ چھوٹے چھوٹے یتیم بچے جڑے نے گلیاں محلیاں دے اندر روندے نظر آندے نے اللہ ماپے دتے نہیں اللہ صدا دیر سایہ سلامت فرما اللہ جنہ دے زندہ نے خدمت کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ میرے بھائی رانا محمد عبداللہ صاحب رانا محمد سعد صاحب اللہ انہاں دے والد محترم نو صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرما اے میرے اللہ منو نام یاد نہیں جنہ دے ماں پہ زندہ نے اللہ سب دے ماں باپ نو لمبیاں زندگیاں عطا فرما اللہ اولاداں دتیاں نہیں ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرما اللہ ماں پہ رول جاندے نے اولاد پوری نکل آوے اللہ ماں باپ کسے نو خان دے قابل نہیں رہندے اللہ رات دیاں نینداں برباد ہو جاندیاں نے جدوں اولاد بری نکل آوے اللہ اولاداں دتیاں نہیں ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ جنہ پہنا دے ویر نہیں اللہ نیک ویر عطا فرما اللہ کوئی بے اولاد ہے اللہ میری ایسی ماما پہنا فون کر کے نالے روندیاں نے قاری صاحب میں سسرال اندر اولاد دی وجہ تو میرے سسرال والے بڑے مینے دیندے نے بڑے تانے دیندے نے قدم قدم تے بڑیاں تکلیفاں دیندے نے اولاد دین والا صرف اللہ دعا کرے آجے اللہ منو اولاد نال مالا مال فرما دے اللہ سونے ہم جنہ پہنا دے گول جنہ دیاں گودا خالی نے اللہ میٹھے میرے نال مالا مال فرما اللہ کسے دی قسمت اندر اولاد نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ دی رات دا ٹھہرے اللہ تمام بے اولادہ نو صاحب اولاد بنا اللہ اولادہ دیتیاں نہیں اللہ شفا عطا فرما اے میرے اللہ میرے بڑے پیارے بھائی محمد صاحب دیاں تین یا چار بیٹیاں تیرے کو لا گئیاں نے اللہ انہاں دی نجات دا سبب بنا اے میرے اللہ بیٹیاں دیتیاں نہیں نصیب اچھے بنا اللہ تو تے آنا بیٹی رحمت اے میرے اللہ ماں پہ بڑے پریشان نے اچھے رشتے نہیں مل دے اللہ
اپنی غیبی خزانے چو امداد فرما اے میرے اللہ جنہ اج دا یہ پروگرام کروایا اللہ ساریاں 5 راتاں دے پروگرام ہو رہے نے اللہ انتظام کرنے والے اللہ کھانے بنانے والے تیرے بندیاں نو کھلان والے اللہ اس مسجد نو آباد کرنے والے اللہ محنت کرنے والے وقت دینے والے اللہ انہاں سارے دیاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے اللہ جن پر تیرے بندے آئے نے ہاتھ اٹھا کے اللہ تو تے آنا میں بزرگاں دیا نہیں موڑ دا اللہ بزرگاں بھی ہاتھ اٹھائے نے اللہ نکے نکے معصوم بچے ہاتھ اٹھائے نے اللہ ساڈے ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ زمائشاں دے قابل نہیں مولا کاروبار نہیں اللہ روزگار نہیں اللہ اچھے آچو آرام دی زندگی گزارن والے پریشان نے اللہ ساڑھے ہاتھ رحم فرما اللہ ناز میں شاہ تو دور فرما اللہ اس مسجد عمر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جڑے نو آباد کر دینے انہاں دے گھر تے دل آباد فرما اللہ اتھوں دے امام مقتدی اللہ خطیب سب دیاں حفاظت فرما اللہ میرے بھائی رانا محمد احسان صاحب دے مال جان کاروبار دے اندر برکتاں دا نزول فرما اللہ جنہیں بھی بیٹھے نے رانا محمد ثنا اللہ زرگر صاحب آئے اللہ انہاں دیاں محبتاں کوششاں تیرے دین واسطے قبول فرما اللہ جنہیں بھی آئے نے سب دیاں دل دیاں تمنا خواہشات پوریاں فرما اللہ ساڑیاں التجاواں قبول فرما اگر تو نے ہمارا مقدر نہ بدلا یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ تیرے دیوانے اگر یوں ہی لوٹ جائیں بتا تیری نظر کرم کس لیے ہے اللہ جو منگیا وہ بھی عطا فرما جو نہیں منگ سکے منو منگیا عطا فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.